قرآنی آقا ذرا سبحان اللہ سبحان اللہ کیتے اوصاف بیان قرآن صحابہ دے بلند آواز نال سبحان اللہ سبحان اللہ کیتے اوصاف بیان قرآن صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے اللہ نو پسند آئے اللہ نو پسند آئے ایمان صحابہ دے سبحان اللہ اللہ ہی نے آکھا اللہ کے قرآن دے اندر جینے میرے نبی دے صحابہ ایمان کی نے ایمان کی نہ سو تو قبول کرے صحابہ سبحان اللہ کیتے اوصاف بیان قرآن صحابہ دے اللہ نو پسند آئے اللہ نو پسند آئے ایمان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے اسلام دے دائی او سپاہی ہے محمد دے اسلام دے دائی او سپاہی ہے محمد دے ان بعد رسولان دے بھی بس شان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے اللہ نو پسند آئے ایمان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے او صدق و صفا تے وفا دے علم بردار سبحان اللہ سبحان اللہ میدان عہد دے دامن تلے جڑے ویلے کیا حضرت امیر حمزہ دی قبر 70 صحابہ یا قبرائیں رکھی کیا پو سبحان اللہ میرے نبی کریم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے میرے امیر حمزہ ان 70 صحابہ دا جنازہ پڑھائے جنازہ پڑھا کے چاہ کے بنجن لگن جنت البقیع دفن کرن واسطے عہد پہاڑ بھی نال نال ٹر پئے آقا فرمیندے نو میرے صحابہ رک ونجو عہد پہاڑ کوئی نال محبت تھی گئی ہے اگر انہاں کو جنت البقیع گھنوے سو تو عہد پہاڑ بھی جنت البقیع جاوے سی انہاں کوئی تھائیں دفناؤ حاجے کو پوچھ سکتے ہو حضرت امیر حمزہ 70 صحابہ نے قبراں اٹھائیں انہاں کو سبحان اللہ بلندہ کیتے اوصاف بیان قرآن صحابہ دے صدق و صفا تے وفا دے علم بردار او صدق و صفا تے وفا دے علم بردار جنگلہ دے درندے بھی ہیں دربان صحابہ دے کیتے زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد کیتے اوصاف بیان قرآن صحابہ دے میں پوچھیا ہے قرآن کنوں او میرے سید صحابہ کیا ہے میں کو پاک قرآن جواب دیتے اے راضی رب دی رضا ہے ہر لغزش تو محفوظ نہیں تے آپس وچ روحا ماغ اے بس طیب انہاں دی عظمت دے یہ بدر حنین گواہ ہیں کیتے اوصاف بیان قرآن صحابہ دے صبر و تحمل تقوی تے سچائی دا اوپے کر صبر و تحمل تقوی تے سچائی دا اوپے کر کافر بھی حیران دیکھ کے ایقان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے سبحان اللہ بلندوان سبحان اللہ سبحان اللہ کیتے اوصاف بیان او دریاواں تے صحراواں دا رخ موڑ چھڑے دے او دریاواں تے صحراواں دا رخ موڑ چھڑے دے او دریاواں تے صحراواں دا رخ موڑ چھڑے دے راہ تک دے پئے او راہ تک
دے پائے اج تئی میدان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے کیتے آنکھو یار سبحان اللہ کیتے اوصاف بیان قرآن صحابہ دے اللہ نو پسند آئے ایمان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے معراج دی شب توجہ کرے سو بڑی قیمتی گال میرے بھائیو معراج دی شب آپ حضور عرش بری تے سبحان اللہ معراج دی شب آپ حضور عرش بری تے معراج دی شب آپ حضور عرش بری تے ڈٹھے سونے محل تے مکان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے ایک بڑا خوبصورت محل ڈٹھے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج والی رات عرش تے جنت وچ ایک مکان ڈٹھے نے محل ڈٹھے نے ونجن لگے جبریل علیہ السلام آدھے یا رسول اللہ اے تھوڑے عمر دا ہے آکھو سبحان اللہ کیتے اوصاف بیان قرآن صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے ایک نو نہیں پانچ تن نہیں ایک لاکھ تے 44,000 ہاتھ بلند کر کے آپ بے شک ہاتھ بلند کر کے آپ بے شک کتنے صحابہ ہیں 1,44,000 کم و بیش یہ 5 تن 10 12 15 اساں سارے کو منانا لے آپ حضرت سبحان اللہ 5 تن بھی سادے ہیں 12 بھی سادے ہیں 1,44,000 بھی سادے ٹھیک کیا کو سبحان اللہ آستے میں گال کیا کرنا ایک نو نہیں 5 تن نہیں 1,44,000 سردار صدیق عمر علی عثمان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے اللہ نے انعام دیتا اپنی رضا دا سبحان اللہ اللہ نے انعام دیتا اپنی رضا دا اللہ نے انعام دیتا اپنی رضا دا تہوں طیب اے لکھی دے پنی دیوان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ دے اللہ نو پسند آئے ایمان صحابہ دے کیتے اوصاف بیان قرآن صحابہ